ہونے کراچی کچھ دن پہلے جناب ایک منڈا آ کے انہیں سکول کے کالج دی کسی لڑکی کو گولی ماری ہے اپنے آپ کو بھی مار لیا تو انہیں کہا جی میری نہیں ہو سکی تو کسی دی نہیں ہونی اے واقعہ ہونا کسی مدرسے تو پھر تو ویکھتے جناب کہ میڈیا پٹدا کیویں ہے کہ مدرسے میں یہ پڑھاتے ہیں مدرسے میں یہ ہوتا ہے مدرسے میں وہ ہوتا ہے سکول دے وچ کی ہو رہا ہے کالج یونیورسٹی وچ کی ہو رہا ہے کدیاں دے بارے وچ زبان کھلی برہنہ لباس کپڑے پاون دے باوجود برہنہ نظر آون والی خواتین و حضرات انہاں دے بارے زباناں بند نے کوئی ہے تواڈے تو پوچھن والا سارا سال سٹیجاں تے نچن والیاں تے ڈرامے دے وچ آون والیاں رمضان وچ سانو دین سکھا رہی ہیں سر تے جناب اعلی پتلی جی چنی لے کے او مفتی بن کے بیٹھی ہوئی ہے ہن مولوی دی ضرورت بھی کوئی نہیں انہاں نو فتوی بھی آپ رنڈیاں دتی جا رہی دین اتنا سستا ہو واہ واہ پھر آخر روزے میں لذت نہیں حضرت جی روزہ لگتا ہی بہت ہے انہاں مجاہداں نو یاد کیوں نہیں کردے جڑے روزہ بھی رکھدے سن تے جہاد بھی کردے سن خیرکم من تعلم القرآن وعلمہ تم میں سے بہتر وہ ہے جو قرآن پڑھتا ہے اور لوگوں کو پڑھاتا ہے ایتھے جناب 14 اگست ہوئے 6 ستمبر ہوئے موٹر سائیکلاں تے لے کے جناب دریاواں دے پلاں دے اوتے جو جہان دا بدماش تے عیاش تے اوارا خبیث ہے او جناب سلنسر اتار کے آیا پھردا جی خوشی منائی جا رہی کوئی ہے انہاں جاہلاں تو پوچھن والا او ظالمو انہاں دریاواں دے اوتے کھلو کے بدماشی کرن والے ہو انہاں دریاواں دے اوتے کھلو کے کدی فاتحہ بھی پڑھی ہے انہاں شہیداں واسطے جنہاں دیاں لاشاں دے واسطے یہی ٹھکانہ دریا بنے سن ہندوستان تے جنہاں دیاں لاشاں دریاواں دے اندر بہ کے آئیاں جنہاں کسے دفن نہیں کیتا دریا دیاں لہراں جنہاں دی قبر بنے جناب تراوی دی پل دے اوتے کھلو کے کتنے لوگاں نے دعا کیتی انہاں واسطے شاید تانوں ایک بھی نظر نہ آیا تساں صرف دنیا سمجھ لئی اے ملک صرف دنیا سوارن واسطے نہیں سی بنیا اے دنیا دے نال نال تہاڈی آخرت سوارن واسطے بھی بنیا کہ پاکستان کا مطلب کیا تھوڑا اونچا چ بولو لا الہ الا اللہ یہ مقصد ہی بول گئے اس طرف آنا بھی اساں گوارا نہ کیتی ساڈی قوم دی پہلی کوشش یہ ہوندی ہے میں اشارہ توڑ کے جاؤں پہلی کوشش ہوندی ہے قطار لگی ہے میں سارے تو پہلے اگے ہو کے جاواں بھی آئی جدو تو 200 بندے دا حق مار کے اگے جائے گا پھر تو آکے تیرے ملک دے اندر وی آئی پی کلچر ختم ہو جائے کیویں ہو سکتا ساڈے وچ کوئی بندہ ایسا نہیں ہے جڑا بندہ اپنے آپ عوام دی سطح تے لے آنا چاہتا ہو ہر بندے دی کوشش ہوندی ہے میں اگے ہوں بھائی صاحب اس ملک وچ ادوں ہی انقلاب آئے گا جدوں میرے تے تیرے رویے وچ انقلاب اس ملک دے نکے نکے بچے چ جتنی میں نہ کہ عدم برداشت والا معاملہ آ گیا اور اس ملک دا سب تو بڑا دشمن یہودی دا خریدیا میڈیا جنہیں اسلام نو مدارس نو دین نو رج کے بدنام کیتا کفر دی گل ہوے کہ منہ تے تالے ہے کہ کوئی نہیں چپ کر گیا ہاں جی ہن کراچی کچھ دن پہلے جناب ایک منڈا آ کے انہیں سکول کے کالج دی کسی لڑکی کو گولی ماری ہے اپنے آپ کو بھی مار لیا تو انہیں کہا جی میری نہیں ہو سکی تو کسی دی نہیں ہونی اے واقعہ ہونا کسی مدرسے تو پھر تو ویکھتے جناب کہ میڈیا پٹدا کیویں ہے کہ مدرسے میں یہ پڑھاتے ہیں مدرسے میں یہ ہوتا ہے مدرسے میں وہ ہوتا ہے سکول دے وچ کی ہو رہا ہے کالج یونیورسٹی وچ کی ہو رہا ہے کدیاں دے بارے وچ زبان کھلی برہنہ لباس کپڑے پاون دے باوجود برہنہ نظر آون والی خواتین و حضرات انہاں دے بارے زباناں بند نے کوئی ہے تواڈے تو پوچھن والا سارا سال سٹیجاں تے نچن والیاں تے ڈرامے دے وچ آون والیاں رمضان وچ سانو دین سکھا رہی ہیں سر تے جناب اعلی پتلی جی چنی لے کے او مفتی بن کے بیٹھی ہوئی ہے ہن مولوی دی ضرورت بھی کوئی نہیں انہاں نو فتوی بھی آپ رنڈیاں دتی جا رہی دین اتنا سستا ہو مہاجراں تے بلوچیاں نو تقسیم کر دیتا جنہاں کشمیریاں تے پٹھاناں نو تقسیم کر دیتا ہائے کوئی تواڈے تو پوچھن والا
والا ظالمو تساں ایک ایک گلی وچ لوکاں نوں لڑا دیتا اے الیکشن دی لعنت گلی گلی پا دیتی ہن بلدیاتی الیکشن دا والا ایک گلی وچ رہن والے جنہاں دے پیو دادا بھی عزیز آپس وچ رشتہ دار سامنے کھڑے ہو کے آکھن او گندا میں چنگا ہوندا کہ نہیں ہوندا تھوڑا اونچا چ بولو اس ویلے تے کوئی نہیں بولے اے فرقہ واریت نہیں فرقہ واریت صرف مولوی کردا اس تو بڑا کوئی فرقہ پرست نہیں جڑا قوم دے نام تے قوم نو تقسیم کردا میرے سرکار نے فرمایا سی جڑا قومیت تے زبان دے نام تے لوگاں نو تقسیم کرے اون دے ٹکڑے کر اصل سزا دے او مستحق جنہاں اس قوم نو لڑایا جڑی اس واسطے ملک لے کے آئی سی اس ملک وچ نظام مصطفیٰ ہوئے آج 6 ستمبر کوئی پوچھن والا ہے جنہاں قربانیاں دیتیاں انہاں دا نام ہی نہیں کوئی لگدا چادر چڑھاون شرابی جاندا پیا اوندی جناب پورا اخبار بھی تے ٹی وی بھی اوندے مگر تے قوم جشن کیویں مناندی پئی ہے اج دل خون دے آنسو رویا کہ اج لاہور میں بچے دی دوائی لین واسطے ہاسپٹل گیا تے رستے دے اندر اد ننگے لباس پائے ننگے سر کالج کی لڑکیاں نچدیاں جی اے جناب یوم دفاع منایا جائے اور کسی دا جملہ یاد آیا انہیں کہ جنہاں دیاں عزتاں بچاون واسطے ملک بنایا سی جنہاں دیاں عزتاں بچاون واسطے 10 لاکھ انساناں دیاں جاناں گئیاں سن اج اوہی عزتاں روڑاں تے نچدیاں پھردیاں دل خون دے آنسو رویا کہ اج لاہور میں بچے دی دوائی لین واسطے ہاسپٹل گیا تے رستے دے اندر اد ننگے لباس پائے ننگے سر کالج کی لڑکیاں نچدیاں جی اے جناب یوم دفاع منایا جائے اور کسی دا جملہ یاد آیا انہیں کہ جنہاں دیاں عزتاں بچاون واسطے ملک بنایا سی جنہاں دیاں عزتاں بچاون واسطے 10 لاکھ انساناں دیاں جاناں گئیاں سن اج اوہی عزتاں روڑاں تے نچدیاں پھردیاں کوئی ہے پوچھن والا اس وقت سارے دی زبان بند ہو جائے ادو مولوی جناب فنڈامنٹل کہلانا بنیاد پرست کہلانا ادو ملا بن جانا یہ ملائیت ہم نہیں مانتے اچھا جی شکر پڑھ کہ تیرے ملک دے اندر اے لوگ موجود نے کہ تیرا بچہ جمدا ہے تے اون دے کن وچ اللہ رسول دا نام لین والے ہیں شکر پڑھ تیرے ملک دے اندر دین دا نام ہے جدوں تو مردا ہے تیرا جنازہ پڑھاون والے تینو دفناون والے انہاں دی قدر دا تینو نہیں پتہ میرے نبی نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ تم میں سے بہتر وہ ہے جو قرآن پڑھتا ہے اور لوگوں کو پڑھاتا ہے ایتھے جناب 14 اگست ہوئے 6 ستمبر ہوئے موٹر سائیکلاں تے لے کے جناب دریاواں دے پلاں دے اوتے جو جہان دا بدماش تے عیاش تے آوارہ خبیث ہے او جناب سلنسر اتار کے آیا پھردا جی خوشی منائی جا رہی کوئی ہے انہاں جاہلاں تو پوچھن والا او ظالمو انہاں دریاواں دے اوتے کھلو کے بدماشی کرن والے ہو انہاں دریاواں دے اوتے کھلو کے کدی فاتحہ بھی پڑھی ہے انہاں شہیداں واسطے جنہاں دیاں لاشاں دے واسطے یہی ٹھکانہ دریا بنے سن ہندوستان تے جنہاں دیاں لاشاں دریاواں دے اندر بہ کے آئیاں جنہاں کسے دفن نہیں کیتا دریا دیاں لہراں جنہاں دی قبر بنے جناب تراوی دی پل دے اوتے کھلو کے کتنے لوگاں نے دعا کیتی انہاں واسطے شاید تانوں ایک بھی نظر نہیں آیا تساں صرف دنیا سمجھ لئی اے ملک صرف دنیا سوارن واسطے نہیں سی بنیا اے دنیا دے نال نال تہاڈی آخرت سوارن واسطے بھی بنیا کہ پاکستان کا مطلب کیا تھوڑا اونچا چ بولو لا الہ الا اللہ یہ مقصد ہی بول گئے اس طرف آنا بھی اساں گوارا نہ کیتی ساڈی قوم دی پہلی کوشش یہ ہوندی میں اشارہ توڑ کے جاؤں پہلی کوشش ہوندی ہے قطار لگی ہے میں سارے تو پہلے اگے ہو کے جاواں وی آئی جدو تو 200 بندے دا ہاتھ مار کے اگے جائے گا پھر تو آکھے تیرے ملک دے اندر وی آئی پی کلچر ختم ہو جائے کیویں ہو سکتا ساڈے وچ کوئی بندہ ایسا نہیں ہے جڑا بندہ اپنے آپ عوام دی سطح تے لے آنا چاہتا ہو ہر بندے دی کوشش ہوندی ہے میں اگے ہوں بھائی صاحب اس ملک وچ ادوں ہی انقلاب آئے گا
جدو میرے تے تیرے رویے وچ اختلاف اس ملک دے نکے نکے بچے چ جتنی میں نہ کہ عدم برداشت والا معاملہ آ گیا اور اس ملک دا سب تو بڑا دشمن یہودی دا خریدیا میڈیا جنہیں اسلام نو مدارس نو دین نو رج کے بدنام کیتا کفر دی گل ہوئے اندے منہ تے تالے ہے کہ کوئی نہیں چپ کر گیا ہاں جی ہن کراچی کچھ دن پہلے جناب ایک منڈا آ کے انہیں سکول کے کالج دی کسی لڑکی نو گولی ماری ہے اپنے آپ کو بھی مار لیا تو انہیں کہا جی میری نہیں ہو سکی تو کسی دی نہیں ہونی اے واقعہ ہونا کسی مدرسے تو پھر تو ویکھتے جناب کہ میڈیا پٹدا کیویں کہ مدرسے میں یہ پڑھاتے ہیں مدرسے میں یہ ہوتا ہے مدرسے میں وہ ہوتا ہے سکول دے وچ کی ہو رہا ہے کالج یونیورسٹی وچ کی ہو رہا ہے کدی ان دے بارے کوئی زبان کھلی برہنہ لباس کپڑے پاون دے باوجود برہنہ نظر آون والی خواتین و حضرات انہاں دے بارے زبانہ بند نے کوئی ہے تو تو پوچھن والا سارا سال سٹیجاں تے نچن والیاں تے ڈرامے دے وچ آون والیاں رمضان وچ سانو دین سکھا رہی ہوئی سر تے جناب اعلی پتلی جی چنی لے کے او مفتی بن کے بیٹھی ہوئی ہے ہن مولوی دی ضرورت بھی کوئی نہیں انہاں نو فتوی بھی آپ رنڈیاں دتی جا رہی دین اتنا سستا ہو واہ واہ پھر آخر روزے میں لذت نہیں حضرت جی روزہ لگتا ہی بہت ہے انہاں مجاہداں نو یاد کیوں نہیں کردے جڑے روزہ بھی رکھدے سن تے جہاد بھی کردے سن رات کو ساری رات مصلی تے بھی کھلوندے سن او تانوں فکر ہے کہ بھی مسجد وچ بندے بہتے وڑ جان تے جناب افطاری بڑی بڑی ہو جائے اخبار وچ آ جائے حج ماشاءاللہ مینوں ہر سال کرنا چاہیے لیکن انہاں دے اسرار نظر نہیں آتے تو کہنا اے نہ مک جائے نماز نہ مکے مطلب نماز دا نشان مک جائے علامہ اقبال رحمت اللہ علیہ کہندا نماز نہیں مکنی تو نہ مک جائے نماز ہمیشہ باقی رہن واسطے آئی ہے دین ہمیشہ باقی رہن واسطے آیا تو اپنی فکر کر تو نہ ختم ہو جائے تو وہ نہیں رہا جڑا پہلے ہے سی نماز اج بھی اوویں دی آپ فرماندے نے رگوں میں وہ لہو باقی نہیں ہے وہ گل وہ آرزو باقی نہیں ہے نماز و روزہ قربانیوں حج یہ سب باقی ہے تو باقی نہیں ہے وہ سب کچھ باقی اوویں دا اوویں آئے لیکن تو اوویں دا نہیں ہے بچے بھی اوویں دے ممتا بھی اوویں دی ماں بھی اوویں دی پیو بھی اوویں دا اللہ نے محبتاں بھی اوویں دیاں پائیاں پر تو اوویں دا نہیں رہیا انہاں محبتاں نو جویں ڈھالنا چاہیدا سی اوویں تو نہیں ڈھالیا کدی ماں بچے نو لوری دیندی سی قرآن دی لوری دیندی سی حضرت خواجہ قطب الدین بختیار کاکی اوشی رحمت اللہ علیہ ماں جدوں لوری دے تے قرآن دی دے 4 سال دا بچہ ہویا ہے پتر نو پکڑ کے ماں لے آئی مدرسے مولانا میرے بیٹے نو قرآن پڑھاؤ اے یتیم دا باپ کوئی نہیں میں محنتاں مشقتاں نال پالے آئے میں لوگاں دے کپڑے سی کے اے دا پیٹ حلال نال پالے آئے چکی چلا چلا کے لوگاں دے جناب دانے پیس کے میں جس ویلے جناب عالم پڑھے آہد کاری صاحب نے بسم اللہ الرحمن الرحیم آپ کہنا پڑھو آپ نے بسم اللہ تو شروع کیتا 14 سپارے پڑھ دی آپ جی سر پکڑ کے بیٹھے نے جناب عالم میں دسو پڑھن آئے ہو کہ پڑھاون آئے اتنے سونے تیرے تلفظ میں بہترین کاری لگنا ہے تجوید و قرات دے اصولاں دے مطابق پڑھدا پیا ہے تینوں دس تے صحیح پڑھن آیا ہے کہ پڑھاون آیا ہے آپ کہندے نے حافظ جی مینوں 14 سپارے میری ماں تو آندے نے کیونکہ میری اماں نوں 14 سپارے یاد سن جدوں مینوں لوری دیندی سی اس ویلے بھی قرآن پڑھدی سی اج بھی جدوں روٹی پکاندی ہے تے قرآن پڑھدی ہے جھاڑو دیندی ہے تے قرآن پڑھدی ہے کام کردی ہے تے قرآن پڑھدی ہے دہاڑی وچ اتنی واری سن کے 14 مینوں زبان یاد ہو 16 بچ گئے نے تو پڑھا دے حافظ جی نے پڑھانا شروع کیتا ہن شام دا ویلا جناب خواجہ صاحب کی چھٹی دا ویلا تے اماں نے گھر میں سوچیا اتنے دن بچے دی گھر تربیت کیتی ہے اج اینو مولا نال ملاون دا ویلا آ گیا
اما نے روٹی پکا کے بچے واسطے کمرے وچ رکھ کے اتنے کپڑا پایا ہے. جدو خواجہ صاحب آئے نے اما مینوں بھوک لگی ہے تے کہندیاں نے کتنی دیر ماں تو منگدا رہے گا جدو میں مر گئی کیندے کول جاویں گا. آکھیا اما کی کراں؟ فرمایا جا وضو کر کے آ. اج میں تینوں ایویں دا در دساں جی جدوں بھی کوئی منگے جھولی وچ مل ہی جاندا ہے سب کچھ جو بندہ سوال کردا ہے. آ تینوں دساں اللہ دے دروازے تو کیویں منگیدا ہے تے کیویں او دیندا ہے. آپ نے وضو کیتا اما نے نفل پڑھائے نفل آپ بھی پڑھے بچے نو بھی پڑھائے. پھر کہندی اما دعا کر اے اللہ تو بھکھیاں نو روٹی دینا ہے میں بھکھا ہاں مینوں روٹی دے میں پیاسا ہاں مینوں پانی دے. خواجہ صاحب نے اما دے آکھے تے دعا منگی ہے. فرمایا جا میرا بچہ کمرے وچ دیکھ اللہ نے تیری روٹی بھیج دیتی ہونی. آپ گئے نے کمرے وچ کپڑا ہٹایا ہے روٹی لب گئی ہے کھا لئیے. روزانہ یہی روٹین ہے. اج جڑی ماں اپنے بچے نو سکول تو واپسی تے کارٹون دے حوالے کرے آکھے تم کارٹون دیکھو میں کھانا بناتی ہوں. میں اس ماں نو کہنا چاہنا تربیت ویکھ ذرا ماں دی تربیت ماواں کردیاں ہوندیاں سن. پھر بچے بھی قطب الدین بختیار کاکی ورگے پیدا ہوندے سن. جس ویلے ماں نے آکھے آیا جا میرا بچہ کھانا ملیا روزانہ ماں نے ہمیں کھانا لکا دینا. ایک دن جناب ماں کتنے عزیزاں مل گئی ہے. خواجہ صاحب کی چھٹی دا ویلا اما نو خیال آیا ہائے میرا بچہ جدو روٹی دیکھے گا ملے گی نہیں. اس ویلے کدرے نہ سمجھے ماں نے ہن تک مینوں بے وقوف بنایا ہے کدرے اللہ تو دا اعتماد نہ ٹوٹ جائے. ایویں ماں نے رو کے دعا منگی ربا میرے سالاں دی محنت دا بھرم رکھ میرے سالاں دی محنت برباد نہ ہو جائے میرا بچہ بے دین نہ ہو جائے تیرے امیداں توڑن والا نہ ہو جائے. ایک بوڑھی اس عاجز عورت دی عزت رکھ لے میرے مالکا. ادھر ماں نے دعا کیتی ہے گھر آئی. خواجہ صاحب مصلی تے ستے ہوئے اما نے جلدی نال روٹی پکائی ہے کمرے میں رکھ کے اوتے کپڑا دتا اپنے بچے نو اٹھا کے آندی اٹھ میرا بچہ روٹی کھا. آکھیا اما روٹی تے میں کھا لئی. اما روٹی تے میں کھا لئی ہے بیٹا کنے کھلائی ہے؟ آکھیا اما جویں تو روز سکھاندی ہے اوویں میں وضو کیتا ہے. اما جویں مصلی تے کھڑا کرنی ہے اوویں میں مصلی تے کھڑا ہویا. اما جویں ٹھہر ٹھہر کے تو نفل پڑھدی ہے اما میں اوویں نفل پڑھے نے. اما جڑی دعا تو مینوں سکھائی ہے اما میں اوویں دعا منگی ہے. بس فرق صرف اتنا سی جدوں پہلے روٹی کھاندا سا کمرے وچ جا کے تینوں تیرے ہاتھ دی روٹی دا سواد آندا سی. اج اما ایویں دی روٹی کھادی ہے ایویں دی مزیدار روٹی مینوں کدی ملی کوئی. جناب اعلی اج ایک ماں دی تربیت جنہیں بیٹے نو اس منزل تے پہنچا دیتا ہے. کاش کوئی ماواں نو سمجھاون والا ہو. ہائے میری ملت دی ماں تے بیٹیو جس ویلے تساں اپنے بچے نو نیک رستے تے پاؤ گے تہاڈی نسل دے وچ وی ولی اللہ پیدا ہو. اچھا بولو ماں دین والی ہوے گی تے اولاد دین والی ہوے گی. ماں پیو اچھے ہون تے اولاد ابو حنیفہ ورگی. اچھا بولو ماں دین والی ہوے گی تے اولاد دین والی ہوے گی. ماں پیو اچھے ہون تے اولاد ابو حنیفہ ورگی. بے تمام اتنا بڑا تاجر ہے کہ کوفے دے اندر کوئی اندر برابر دا تاجر اتنا بڑا عالم ہے کہ عباسی خلفاء نو ایندے تو ود کے کوئی علم والا نہیں لگدا. منتاں کردے پھردے نے کہ چیف جسٹس بن جائے. اج کل ساڈی قوم ایک کونسلر دی سیٹ تے ایمان وچ کھلوتی لیکن ساڈا امام چیف جسٹس دا عہدہ پاکستان جیسے کئی ملک جن دے زیر تسلط تے فرمایا بادشاہ جتھے فیصلے بادشاہ دی مرضی دے مطابق کرن تے بندہ مجبور ہوئے ایویں دی عدالت تو میں بری میں نہیں آ سکتا. بادشاہ نے کیا تو قاضی بنے گا؟ فرمایا میں نہ اہل کوئی. زبردستی کی تھی ایک دن قاضی بنے گئے نے مقدمہ آیا ہے. ایک بندہ کہندا جی نے میرے پیسے دینے. بندے تو پوچھا وہ کہندا جی میں نہیں دینے.
گواہ پوچھا، گواہ کسی کول بھی نہیں، ہن جدوں گواہ نہ ہوے تے پھر قسم ہوندی، فرما قسم دوویں کہندے نے جی اسی قسم چکنے، جدوں دوویں قسم تے تیار ہو گئے ابو حنیفہ پاک دے بدن دے تے لرزہ طاری ہو گیا، فرما پیسے میرے کول لے لو پر خدا دی جھوٹیاں قسماں نہ چکو، پیسے دے کے آپ اٹھ گئے، فرمایا آخری فیصلہ سی جڑا میں کر چھوڑیا، بس ایویں دی عدالت تو میں بری، تے جیل دی کوٹھڑی چوں جنازہ نکلے آئے پر بابے نے گوارا نہیں کیتا کہ چیف جسٹس دی کوٹھڑی تے میں چیف جسٹس دی کرسی تے بیٹھے، اساں دیکھی آئے جدوں ماں پیو نیک ہون پھر اولاد احمد ابن حنبل ورگی ہوندی، جنوں جناب عالم کھوتے تے بٹھا کے بغداد دیاں گلیاں دے پھیرے لوائے جاندے کہ قرآن نو مخلوق کہہ دے لیکن قرآن دی بے حرمتی نہیں کردا، او کہندا ہے مخلوق تے فانی ہوندی ہے، میرے اللہ دا کلام ہے جویں اودی ذات باقی ہے اوویں اوندا کلام بھی قدیم تے باقی ہے، میرے دوست عطا کے کھوتے تے بٹھا کے جدوں بغداد دیاں گلیاں دے پھیرے لوائے گئے اس ویلے بابے نو آ کے چور کہندا ہے میرا نام ابو الحسن، میں 12,000 کوڑے کھادے نہیں عباسیاں دے، چوری چھڈی بھی نہیں، چوری منی بھی نہیں، قیامت دا دن ہوئے گا تو بھی پیش ہوئے گا میں بھی پیش ہوواں گا، میں تیرے تو پوچھنے آیا نا کہ دس تو سچا ہے کہ جھوٹا، آپ کہندے نے اللہ دی قسم میں سچا ہوں، میری ماں نے کبھی مینوں جھوٹ سکھایا ہی کوئی نہیں، آپ فرماتے ہیں پھر یاد رکھی قیامت دے دن تیرا تے میرا ٹاکرا ہوئے گا، میں کہ اگر تو انہاں دی جھوٹیاں گلاں جے اگر تو انہاں دی جھوٹی سلطنت تو ڈر گیا قیامت دے دن میں تیرا گریبان پکڑ کے آکھاں گا ربا میں بھی دنیا پیچھے جھوٹ بولیا، میں بھی دنیا پیچھے کوڑے کھادے، میں بھی دنیا کماون واسطے جان بچاون واسطے لوکاں دے کے جناب اعلی لوکاں دے مال لٹیا، لوکاں دے مال لٹن واسطے میں کچھ کردا رہیا، اپنی جان تے مال مینوں زیادہ پیارا سی، اس واسطے میں چور بنیا رہیا، تے اے وی کوڑیاں تو بچن واسطے اے دین ویچ گیا، اے بھی اپنے نظریے تو مکر گیا، اس وقت میں تیرا گریبان پکڑ کے پوچھاں گا جے اگر تو سچا ہے تے اتنے کوڑے ضرور کھاویں جتنے میں جھوٹ واسطے کھا دوں، اتنے سچ واسطے ضرور کھاویں تاکہ پتہ لگے کون سچا ہے، میرے دوستو آپ دا بیٹا کہندا ہے روزانہ رات کو پانی گرم کر کے تہجد دے ویلے میں لے کے جانا وا، لیکن جدوں پانی لے کے جیل دی کوٹھڑی دے نیڑے جانا میرا ابا رو کے دعا کر رہا ہوندا ہے اللہم ارحم علی ابو الحیثم، تیرے ربا ابو الحیثم تے رحم فرما، ابو الحیثم نو ہدایت دے، ابو الحیثم نو توبہ دی توفیق دے، تے بیٹا ایک دن رو پیا ابا میں ساری رات جاگنا وا تیرے واسطے تاکہ تینوں وضو وچ تازہ تے گرم پانی مل جائے، ابا میرے واسطے انہیں درداں نال دعا نہیں کردا جتنا ایک چور واسطے دعا کرنا ہے، احمد ابن حنبل رو کے آندے نے پتر اے میری کمر تے ویکھ جتھے روزانہ کوڑے لگدے نے، تیرے ابے دی چمڑی جس ویلے بدن تو دھڑدی ہے تے اس ویلے کئی واری دل وچ خیال آندا ہے دین نے اجازت دیتی ہے جان بچاون واسطے، جان بچاون واسطے میں لفظ کچھ بول بھی دے کہ میرے واسطے اجازت ہے، لیکن جدوں مینوں چور دی دھمکی یاد آندی ہے میرا حوصلہ ود جاندا ہے، میرا حوصلہ ود جاندا ہے، اس احمد ابن حنبل دی گل سناؤ، آخری مناظرہ تساں سنیا نہ ہوئے، او آخری مناظرہ واسق باللہ کے دور دے اندر کہ بادشاہ دا مولوی تخت تے بیٹھا ہے، اونوں پکھا جھلیا جا رہا ہے، تے احمد ابن حنبل مناظرہ بھی کردا پیا، کوڑے بھی کھاندا پیا، جلاد نو غصہ آیا، بابے دے متھے تے کوڑا ماریا ہے، آپ زمین تے گرے نے، پیشانی پھٹ گئی، ترس آ گیا بادشاہ دے مولوی نو، اٹھ کے جلدی نہ آیا بادشاہ تینوں پتہ نہیں ہے کتنا بڑا عالم ہے، تینوں پتہ نہیں ہے کتنے لاکھ حدیثاں دا حافظ ہے، مینوں موقع دے میں اینوں سمجھانا وا، آیا ایویں داڑھی شریف تو پکڑ کے اوتے اٹھایا، کہندا تو میرے تے بادشاہ دے کان وچ بس کہہ دے کہ قرآن مخلوق ہے، میں تیرے نال وعدہ کرنا تینوں بادشاہ دے غضب تو بچا لواں گا، اس ویلے احمد ابن حنبل نے آکھیا مینوں میرے اما تے ابے نے دین دی سوداگری سکھائی کوئی نہیں، اوے سن لے تو مینوں کی بچاوے گا، ایندی حکومت بھی مکن والی ہے، اے بھی مرن والا ہے، لیکن میں تینوں ایک آپشن دینا وا، تینوں ایک موقع دینا وا، تو توبہ کر لے، سچی قرآن نو مخلوق کہنا بند کر، اللہ دا کلام من لے، میں قیامت دے دن وعدہ کرنا تینوں اللہ دے غضب تو بچا لوں،
میرے بیلیو جس ویلے ماں پیو نیک ہون تے نسل ایسی ہوندی ہے جدوں ماں پیو نسل والے ہون پھر بچہ بھی علامہ فضل خیر آبادی دی طرح غیرت مند ہوندا ہے پیو نیک ہون تے نسل ایسی ہوندی ہے میرے بیلیو جس ویلے ماں پیو نیک ہون تے نسل ایسی ہوندی ہے جدوں ماں پیو نسل والے ہون پھر بچہ بھی علامہ فضل خیر آبادی دی طرح غیرت مند ہوندا ہے جدوں خاندان والے نیک ہون جدوں اماں تے ابا نیک ہون پھر بچے بھی سید کفایت علی کافی رحمت اللہ علیہ ورگے ہوندے نے کہ سامنے پھانسی لٹکدی ہوئے بندہ پھانسی دا لٹکدا ہوئے مراد آباد دا بازار بھریا ہوئے اج دا نات خان روپیے لے کے نات پڑھ سکدا ہے اج دا نات خان تبلے واجے تے نات پڑھ سکدا ہے ذکر تے نات پڑھ سکدا